ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ، گھر چاند محمد تو ستارے ہیں صحابہ، اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر فرد پکارے گا ہمارے ہمارے ہیں صحابہ۔ اب میں خطاب کے لیے دعوت سخن دیتا ہوں۔ آج کے اس ہماری اس کانفرنس کا آغاز کرنے والے مقرر تشریف لاتے ہیں، بہت پیارا انداز، واضح شعری بیان آپ کے سامنے تشریف لاتے ہیں جناب حضرت مولانا امیر حمزہ صاحب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے حضرات جنوں نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیارے گج وج کے کہو سبحان اللہ مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے سوہنا مکھڑا تے سونی چالے
ساری دنیا چوں بے مثالے او گل مقدراں دی کی سناواں او گل مقدراں دی کی سناواں آکھی حلیمہ میں واری جاواں سونا مکڑا تے سونی چالے ساری دنیا چوں بے مثالے مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام کائنات امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ و تعالی آلہ وسلم دی ذات اقدس واسطے سامعین محترم مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد جیڑی قرآن مجید دی بابرکت عالی شان مقام تسا احباب دے سامنے تلاوت کیتی اس دے اندر رب ذوالجلال فرما رہے نے کہ اپنے والدین نال حسن سلوک کرنا نیکی کرنا پیار کرنا محبت کرنا حضرات میں نہایت ہی شکر گزار ہاں اپنے محترم بھائی کلیم اللہ بٹی صاحب حاجی عثمان صاحب اور دیگر بھائی جن بھائیاں نے اس پروگرام واسطے محنت کیتی کوشش کیتی میں طالب علم دعا گو ہاں کہ اللہ ذوالجلال ان بھائیاں نو دن دگنی رات چگنی مولا ترقیاں عطا فرمائے حضرات ماں باپ ایک بہت ہی عظیم نعمت ہے ماں باپ نال حسن سلوک کرنا پیار کرنا محبت کرنا امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آیا آن کے اندر سونے محبوبہ میں بہت بڑا گناہ کر بیٹھا ہاں منو کوئی انج دا عمل دسو نیکی دسو کہ میں وہ عمل کراں کہ اللہ ذوالجلال میرے اس گناہ نو معاف کر دے تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بیان والیا اپنی ماں دی خدمت کر کہن لگا سونے محبوبہ میری والدہ میری ماں فوت ہو چکی ہے امام کائنات نے فرمایا اپنی خالہ نال حسن سلوک کر اللہ ذوالجلال تیرے اس گناہ نو معاف فرما دیں گے ذرات آؤ 15واں پارہ سورہ بنی اسرائیل رب ذوالجلال دے قرآن دی زبانی اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان فرما رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما حضرات رب ذوالجلال نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے جبرائیل دے ذریعے قرآن نازل کیتا اللہ ذوالجلال فرما رہے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ ذوالجلال
جلال نے فرمایا کہ میں رب نے اس بات دا فیصلہ کر دیتا ہے کہ اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا کہ عبادت میں اللہ ذوالجلال دی کرنی ہے۔ میاں منت منوتی نظر و نیاز ہر قسم دی عبادت اللہ ذوالجلال واسطے تے اللہ ذوالجلال نے فرمایا اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے والدین دے نال محبت کرنی ہے، پیار کرنا ہے تے اللہ ذوالجلال نے فرمایا اگر تھوڑے ماں باپ تھوڑی زندگی دے اندر میاں بڑھاپے دے اندر پہنچ جان تے اللہ ذوالجلال نے فرمایا انہاں نو اف تک نہیں کہنا۔ حضرات آؤ قرآن پاک دا اگلا مقام رب ذوالجلال فرما رہے ہیں وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ تے اللہ ذوالجلال نے فرمایا کہ اپنے والدین واسطے آجزی دے کندے میاں پیار تے محبت دیاں باواں حضرات اپنے ماں باپ واسطے جھکا دینیاں نے۔ پھر دعا کریا کرو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ثلاثۃ لا يدخلون الجنہ۔ حضرات نبی کائنات نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنہ۔ حضرات امام کائنات فرماندے نے اے میرے صحابہ تین قسم دے بندے ایک قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جان گے۔ حضرات نبی کائنات دے صحابہ دے نے سونے محبوبہ کیڑے تین قسم دے بندے جڑے اللہ ذوالجلال دی جنت اندر نہیں جان گے۔ حضرات پہلے نمبر تے مرشد پاک نے فرمایا آقا فرماندے نے اے میرے صحابہ دیوس بندہ اے دیوس بندہ قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا۔ نبی کائنات دے صحابہ پوچھ دینے سونے محبوبہ دیوس کنوں کیا جاندہ ہے؟ آقا فرماندے نے اور جس گھر دے اندر بے حیائی عام ہو جائے، میاں فحاشی عام ہو جائے، اریانی عام ہو جائے، نبی کائنات نے فرمایا آقا فرماندے نے ثلاثۃ لا يدخلون الجنہ۔ اے میرے صحابہ تین قسم دے بندے قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جان گے۔ میاں پہلے نمبر دے دیوس بندہ نبی کائنات نے فرمایا آقا فرماندے نے دیوس بندہ قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا۔ نبی کائنات دے صحابہ دے نے سونے محبوبہ دیوس کنوں کیا جاندے آقا فرماندے نے جس گھر دے اندر بے حیائی عام ہو جائے، میاں فحاشی عام ہو جائے، اریانی عام ہو جائے۔ آقا فرماندے نے حضرات کردہ سربراہی آقا فرماندے نے اپنی اولاد نو روکدا نہیں، میاں کردہ سربراہی اے اپنی اولاد نو روکدا نہیں۔ آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا، میاں انجدہ بد نصیب بندہ قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا۔ حضرات دوسرے نمبر تے آقا فرماندے نے مرد عورتاں دی مشابت اختیار کرنے والے تے عورتاں مرداں دی مشابت اختیار کرنے والیاں۔ حضرات مرد عورتاں دی مشابت اختیار کرنے والے تے عورتاں مرداں دی مشابت اختیار کرنے والیاں۔ حضرات نبی کائنات نے فرمایا قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جان گے۔ حضرات تیسرے نمبر تے مرشد پاک نے فرمایا
فرمایا امام کائنات فرماندے نے آقا فرماندے نے والدین دا نا فرمان میاں ابو امی دا نا فرمان آقا فرماندے نے انج دا بد نصیب حضرات انج دا بد نصیب نوجوان قدیمی اللہ پاک دی جنت اندر نے جائے گا حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے تیسرے نمبر تے میاں ابو امی اے دوواں دا نا فرمانی حضرات اپنے والدین دا نا فرمان نوجوان امام کائنات نے فرمایا آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا میاں انج دا بد نصیب نوجوان قدیمی اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا نوجوانوں خدا را اللہ دا واسطہ جے اگر ماں باپ بڑھے ہو گئے نے میاں اپنے والدین نال حسن سلوک کریا کرو حضرات اپنے والدین نال محبت کریا کرو حضرات اگر ابو بڑھا ہو گیا ہے تے اپنے ابو دی قدر کریا کرو اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں حضرات باپ بڑھا ہو گیا ہے میاں باپ دے منہ دے اندروں بلغم ہوندیے آندا باپ سارا دن تھکدا رہندا ہے ہائے میرے اللہ اوے نوجوانوں خدا را کل قیامت والا دن ہوئے گا انج دا بد نصیب نوجوان قدیمی اللہ پاک دی جنت اندر نے جائے گا اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیاں اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیاں خون جگر دا دے کے ماواں خون جگر دا دے کے ماواں بچڑے آنو پال دیاں تپے سڑ کے پال ٹھر کے تپے سڑ کے پال ٹھر کے ماواں اولاداں نو سنبھال دیاں او دکھ دیاں پتراں دے دکھ دیاں پتراں دے سینے وچ جردیاں اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیاں ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آئے ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آئے ماں پیو راضی اللہ راضی ماں پیو راضی اللہ راضی سونے نے فرمایا جیڑیاں اکھاں مانو تکن اور جیڑیاں اکھاں مانو ویکھن او حج مکے دا کر دیاں اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیاں اولاداں اج کل ماپے آندی کھنگ بھی نہیں جردیاں حضرات رب ذوالجلال فرما رہے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میاں اپنے والدین نال حسن سلوک کرو حضرات اپنے والدین نال پیار کرو حضرات اپنے والدین نال محبت کرو حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرات لوگ کی لکھاں روپیے لا کے میاں حج عمرے واسطے جاندے نے حضرات پتہ نہیں قبول بھی ہونا کہ نہیں ہونا حضرات لکھاں روپیے برباد ہو گئے حضرات امام کائنات نے فرمایا آقا فرماتے نے اگر 1 روپیہ بھی حرام ہویا حضرات حرام کمائی دا 1 روپیہ بھی شامل ہو گیا حضرات
حضرات جگاں دے پیر نے فرمایا آقا فرماندے نے اے میرے صحابہ اس بندے دا حج بھی نامکمل ہے حضرات اس بندے دا عمرہ بھی نامکمل ہے حضرات جگاں دے پیر نے فرمایا آقا فرماندے نے جڑا نوجوان چاہندا ہے کہ اللہ ذوالجلال منو حج مقبول دا ثواب عطا کرے حضرات امام کائنات نے فرمایا آقا فرماندے نے جڑا نوجوان چاہندا ہے کہ اللہ ذوالجلال منو حج مقبول دا ثواب عطا کرے آقا فرماندے نے صبح صبح دا ویلا او میاں تڑکے دا ویلا ہے حضرات نوجوان صبح دا آغاز کردا میاں میں اپنے کولو نہیں کہہ رہا بلکہ امام کائنات دی حدیث سنا رہے ہاں حضرات جگاں دے پیر نے فرمایا آقا فرماندے نے اے نوجوان صبح کردا ہے میاں اپنیاں اے پیار تے محبت دی نظر دے نال آقا فرماندے نے اے نوجوان اپنے بڑھے ماں باپ نو ویندا ہے آقا فرماندے نے اے نوجوان اپنے حضرات اپنے والدین نو تکدا ہے آقا فرماندے نے اللہ ذوالجلال حج مقبول دا ثواب اس دے کھاتے لکھ دیندے نے اللہ ذوالجلال اس نوجوان نو میاں حج مقبول دا ثواب دیندے نے حضرات امام کائنات نے فرمایا حضرات جگاں دے پیر دے کول کان والا آیا آن کے آندا سونیا محبوبہ آن کے آندا سونیا محبوبہ میں جہاد کرن جانا ہے مینوں جہاد دی اجازت دے دیو آقا فرماندے نے او بیان والیا کیا تیرے والدین زندہ نے آندا ہاں سونیا محبوبہ کر دے اندر میری ماں زندہ وے آقا فرماندے نے جا چلا جا پھر اپنی ماں دی خدمت کر تیری ماں دے قدمہ تھلے اللہ ذوالجلال نے جنت نو لاٹ کر دیتا وے حضرات آؤ قرآن پاک دا اگلا مقام اللہ ذوالجلال دے قرآن دی زبانی اللہ ذوالجلال فرما رہے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا حضرات رب ذوالجلال نے فرمایا اللہ ذوالجلال نے فرمایا کہ اپنے والدین واسطے میاں پیار تے محبت دیاں باواں حضرات عاجزی دے کندے حضرات رب ذوالجلال نے فرمایا اپنے ان والدین واسطے جھکا دینے نے حضرات اپنے والدین واسطے دعا کریا کرو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا حضرات دعا کرو جنہ دے ماپے تر گئے اللہ ذوالجلال انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے وے حضرات اللہ ذوالجلال جنت الفردوس دے اندر اللہ مقام عطا کر دے وے جے تر گئی ہے قبر اندر او ویراما نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے تر گئی قبر اندر او ویراما نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی اے ہو جئی مٹھڑی تے ٹھنڈی چھاں نہیں لبنی او ویر امان نہیں لبنی او رویں گا پچھتاویں گا جے دل ماندا دکھاویں گا او رویں گا پچھتاویں گا جے دل ماندا دکھاویں گا غماں تو سر چھپا من لئی او غماں تو سر لکا من لئی کتے بھی چھاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے ٹر گئی
قبر اندر او ویر اما نہیں لبنی، او ویر اما نہیں لبنی، جدوں دنیا ٹھکراوے گی پھر تینوں ماں یاد آوے گی، جدوں دنیا ستاوے گی پھر تینوں ماں یاد آوے گی، قبر تے جا جا رویں گا، قبر تے جا جا رویں گا، پھر اگوں ہاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں لبنی، اے ہو جئی مٹھڑی تے ٹھنڈی چھاں نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جدوں دنیا ستاوے گی پھر تینوں ماں یاد آوے گی، جدوں دنیا رلاوے گی، جدوں دنیا ٹھکراوے گی پھر تینوں ماں یاد آوے گی، قبر تے جا جا رویں گا، قبر تے جا جا رویں گا، پھر کتے بھی ہاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، جے ٹر گئی قبر اندر او چلیا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اپنے والدین دے نال حسن سلوک کرو، میاں اپنے والدین دے نال محبت کرو۔ حضرات جگاں دے پیر نے فرمایا، آقا فرماندے نے او بندہ ملعون ہے، میاں او بندہ لانتی وے۔ حضرات جگاں دے پیر نے لعنت بھیجیے، آقا فرماندے نے اے میرے صحابہ ملعون ملعون، آقا فرماندے نے اے میرے صحابہ او بندہ لانتی وے، اس بندے تے لعنت وے۔ حضرات جگاں دے پیر نے فرمایا، آقا فرماندے نے جڑا نوجوان میاں اپنے ماں باپ نو ستوندا ہے، میاں اے نوجوان، حضرات نوجوان اپنے بڈھے ماں باپ نو رواندا ہے۔ حضرات امام کائنات نے فرمایا، آقا فرماندے نے زمین تے ابو راضی، آسمان تے اللہ پاک راضی وے۔ حضرات اگر زمین تے ابو ناراض، آسمان تے پروردگار ناراضی، میاں اپنے والد دی قدر کریا کر۔ حضرات نوجوان خدا را واسطہ، حضرات اپنے بڈھے ماں باپ دی قدر کریا کرو۔ آقا فرماندے نے اگر زمین تے ابو راضی وے، آسمان تے اللہ پاک راضی وے، اگر زمین تے ابو ناراض ہے، آسمان تے پروردگار ناراض ہے۔ آقا فرماندے نے میاں ابو دی قدر کریا کرو۔ حضرات ابو جنت دا مین دروازہ ہے، اللہ ذوالجلال نے ابو نو حضرات جنت دا مین گیٹ بنایا ہے۔ حضرات اپنے دوواں والدین دی قدر کریا کرو، اپنے والدین دے نال حسن سلوک کریا کرو، اپنے والدین دے نال محبت کریا کرو۔ او میاں کل قیامت والا دن ہوئے گا، امام کائنات نے فرمایا، حضرات مرشد پاک نے فرمایا، آقا فرماندے نے اے حضرات نوجوان جڑا اپنے ماں باپ نو ستوندا ہے، حضرات اپنے
بڈھے ماں باپ نو روندا ہے۔ آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا، میاں انج دا بد نصیب نوجوان کدی بھی اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا۔ حضرات رب ذوالجلال دے نبی کون جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال کو سوال کر دینے، اللہ سونے جنت دے اندر میں موسیٰ دا گوانڈی کنو بنایا ہی؟ تے رب ذوالجلال نے فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے اے موسیٰ نبی جی میں جنت دے اندر توڑا گوانڈی ایک کسائی نو بنا دیتا ہے، ایک گساب نو بنا دیتا ہے۔ حضرات موسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال نے دس دیتا کہ اے موسیٰ جی فلانی بستی دے اندر میں جڑا توڑا ہمسایا بنایا اتھے موجود ہے۔ حضرات موسیٰ نبی اتھوں چلے چل دیاں موسیٰ نبی اس مقام تے پہنچے، اس جگہ تے پہنچے۔ حضرات جا کے دیکھیا کہ ایک نوجوان کسائی کسابے میاں گوشت بنا رہے آئے تے موسیٰ نبی اتھے جا کے بیٹھ جاندے۔ موسیٰ نبی دیکھ دیکھینے سارا دن حضرات اس نوجوان نے گوشت بیچے آئے، حضرات سارا دن گوشت بیچے آ۔ جدو شام ہوئی نا حضرات گول گول بوٹیاں اچھا جا گوشت بنا لیا تے موسیٰ علیہ السلام فرمان لگے، میاں موسیٰ نبی فرماؤں دینے اے نوجوانہ رک جاوے، نوجوانہ رک جاوے، آج میں موسیٰ آج میں تیرا گوانڈی بننا چاہنا ماں۔ حضرات نوجوان کہندہ ہے اہلم و سہلم مرحبا سونے جی آیا نو۔ حضرات اس نوجوان نو پتہ نہیں، حضرات نے موسیٰ نبی نو نال لے آتے اپنے گھر اندر پہنچے آئے۔ میاں موسیٰ نبی دیکھ دیکھینے گھر دے اندر پہنچے، چار پائی تے حضرات بڈھی جی اماں بیٹھی ہے، حضرات منہ دے اندر دند بھی کوئی نہیں۔ موسیٰ علیہ السلام دیکھ دیکھینے حضرات اس نوجوان نے گوشت نو پکایا، میاں گوشت نو تیار کیتا، گوشت پک گیا۔ حضرات جدو گوشت تیار ہو گیا اس نوجوان نے اپنی اس بڈھی ماں نو چکے آئے، حضرات اپنی چولی دے اندر بٹھا لے آئے، حضرات شوربے دے اندر سرید بنا کے حضرات نے گول گول بوٹیاں تیار کر لیاں۔ حضرات جدو گوشت پک گیا ہے تے اپنی بڈھی ماں نو اپنی چولی دے اندر بٹھا لیندا، حضرات اپنے ہتھاں دے نال اپنی بڈھی ماں دے منہ دے اندر لقمے پوندا ہے۔ حضرات جیڑا لقمہ ماں دے منہ دے اندروں گردا اے نوجوان چک کے آپ کھا لیندا۔ حضرات جدو اس ماں نے میاں رج کے سیر ہو کے کھانا کھا لیا تے ماں کہن لگی وے میرے بیٹا میں اللہ ذوالجلال کو دعا کرنیاں کہ اللہ ذوالجلال تینو موسیٰ نبی دا گوان عطا کر دے وے۔ حضرات نوجوان بول کے آندہ نی مائی تو کنج دیاں دعا میں پہ کرنی ہے، موسیٰ نبی کون میں کسائی کون، میرا تے موسیٰ دا ساتھ کنج بن سکتا ہے۔ ماں دی وے میرے بیٹا میں تیری ماں اللہ ذوالجلال کو دعا کرنیاں کہ اللہ ذوالجلال تینو موسیٰ نبی دا گوان عطا کر دے وے۔ حضرات موسیٰ نبی بول کے آندے نے او نوجوانہ رک جاؤ، اے جیڑی تیری ماں موسیٰ واسطے دعاواں کر دیئے اللہ ذوالجلال نے اس دنیا اندر بھی تیرا ہمسایہ بنا چھڑیا۔ حضرات ماں باپ دی قدر دا نتیجہ ہے، میاں اے اپنے والدین نال حسن سلوک دا نتیجہ
نتیجہ تے اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان فرما رہے آئے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا تیرے بچوں چین نہیں آندا سامنوں ایویں تانی لوکی روندے مامانوں تیرے بچوں چین نہیں آندا سامنوں ایویں تانی لوکی روندے مامانوں ماں دیاں یاداں غم دی ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن براواں ایویں تانی لوکی روندے ماواں تیرے بچوں چین نہیں آندا سامنوں ایویں تانی لوکی روندے ماواں تیرے بچوں چین نہیں آندا سامنوں ایویں تانی لوکی روندے ماواں ماں دے پیار وچ عثمان جلے ہو گئے پہلی واری لگیاں کلے ہو گیا ماں دے پیار وچ شفیق جلے ہو گیا پہلی واری لگیا کلے ہو گیا ماں نے جوڑی رکھیا سی ماں نے جوڑی رکھیا سب بہن براواں ایویں تانی لوکی روندے ماواں حضرات اپنے والدین واسطے دعا کریا کرو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا نوجوان خدا را اللہ دا واسطہ اپنے بڈھے ماں باپ واسطے دعا کریا کرو حضرات جویں بچپن دے اندر تو چھوٹا جیسا تیرے ماں باپ نے تینوں بڑیاں تکلیفاں دے نال میاں بڑیاں مشقتاں دے نال پالیا حضرات میاں باپ بڑھا ہو گیا شوگر دا مریض ہو گیا ہے حضرات سارا دن باپ مزدوری کردا ہے سارا دن تپے کم کردا ہے حضرات کدی بھی نہیں ویندا میاں دھوپ ہوئے چھاں ہوئے حضرات سردی ہوئے یقیناً باپ سارا دن کم کردا ہے کیوں اپنی اولاد واسطے حضرات اپنی اولاد واسطے باپ سارا دن تپے کم کردا حضرات ماں سارا دن لوکاں دیاں مزدوریاں کردی ہے کیوں ساڈے میاں کیوں ساڈی اولاد اچھی تعلیم و تربیت حاصل کرے حضرات ساڈی اولاد اچھی پڑھ لکھ جائے حضرات نوجوان حضرات اج تو
جوان ہو گیا ہے، کڑیل جوان ہو گیا ہے، تو اپنے باپ نو جاندا نہیں، آندا تو کون ہے؟ نانا ویرا قدیمی اپنے ماں باپ دی گستاخی نہ کر بیٹھی۔ حضرات جگہ دے پیر نے فرمایا، آقا فرماندے نے اگر زمین تے ابو ناراض ہے، آسمان تے پروردگار ناراض ہے، آسمان تے اللہ پاک ناراض ہے۔ حضرات امام کعبہ کون؟ امام عبد الرحمن سدیس حافظ اللہ تعالی میاں اپنا واقعہ بیان کرتے نے۔ حضرات امام صاحب اپنا واقعہ بیان کر دے، آندے نے میری چھوٹی جی عمر ہے تے ساڈے گھر دے اندر مہمان آئے نے تے میری ماں نے کھانا بنایا ہے، جدو کھانا پک گیا تیار ہو گیا، میاں جدو کھانا تیار ہو گیا مہمانہ دے کے رکھ دیتا گیا۔ امام کعبہ امام عبد الرحمن سدیس حافظ اللہ تعالیٰ نو بیان کر دینے، آندے نے جدو کھانا پک گیا تیار ہو گیا تے میں ایک مٹھی حضرات مٹی یا ریتا دی پری ہے، امام کعبہ ایمان حضرات امام عبد الرحمن سدیس حافظ اللہ تعالیٰ فرماندے نے، آندے نے میں اے مٹی دی حضرات مٹی دی جڑی مٹھ بری ہے، آندے نے میں اس کھانے دے اندر ملا دیتی تے میری ماں نے منو بازو تے پکڑے آئے، آندے نے چھوٹی جی عمرے ماں بول کے آندھی وے عبد الرحمن بیٹا، وے عبد الرحمن پتر ایک ہی کی تائی، وے عبد الرحمن بیٹا ایک ہی کی تائی، تو کھانے دے اندر مٹی نو ملا دیتا۔ حضرات ماں نو غصہ آیا، حضرات اج کل دیاں اے ماما واسطے بھی سبق ہے، اگر اولاد کوئی برا کام کر لوے تے ماما اگے گزارش اے گل نہ کریا کرو، جا چلا جا اور تیرا جنازہ نکل جائے، تیری لت ٹوٹ جائے، تو کر نہ بڑے، خدا را ماما اگے بھی میں اے درخواست کرانگا کدی بھی ماما اپنی اولاد نو انج دیاں بددعاواں نہ دین۔ حضرات امام کعبہ بیان کر دینے، جدو میں اے مٹی دی مٹھ کھانے دے اندر ملا دیتی تے میری ماں نے منو بازو تو پکڑیا، آندھی وے عبد الرحمن پتر، وے عبد الرحمن بیٹا ایک ہی کی تائی، تو کھانے دے اندر مٹی نو ملا دیتا، آندھی وے بیٹا میں تیری ماں تیرے واسطے دعا کرنیاں کہ اللہ ذوالجلال تینو کعبے دا امام بنا دے وے۔ حاجی لوگ جان دینے بلکہ پورا زمانہ میاں پوری دنیا جان دیئے کہ اللہ ذوالجلال نے اس عبد الرحمن نو میاں کعبے دا امام بنا چھڑے آئے۔ وجہ کیے ماں نے دعا کیتی ہے، اللہ ذوالجلال نے فوراً عرشاں تے قبول کر لئیے۔ حضرات رب ذوالجلال فرما رہے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے والدین نال حسن سلوک کرنا، والدین نال پیار کرنا میاں ذخیرہ نجات ہے، جنت دا داخلہ ہے۔ میں رب ذوالجلال کو دعا گو ہاں
کہ اللہ ذوالجلال سانو صحیح معنیاں دے اندر اپنے ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ بیان کیتا ہے اللہ تعالیٰ میرے سمیں سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔